فضاواں ماں دیاں جڑا آیا اونے ایک دن جاونا پر نہیں بھول دیا او چھاواں ماں دیاں کھنیاں چنگیاں سن تکدی رہندی سی او راواں میریاں تکدی رہندی سی او راواں میریاں وکھریاں سن نگاواں ماں دیاں چنگیاں سن اور گھر میرے روشن میرے ماں باپ نے گھر میرے روشن میرے ماں باپ نے میں تے گلیاں پکیاں کھاواں ماں دیاں میں تے گلیاں پکیاں کھاواں ماں دیاں کھنیاں چنگیاں سن فضاواں ماں دیاں اور میں تے کچھ نہیں اے فضل رب کریم دا میں تے کچھ نہیں اے فضل رب کریم دا این سب بکریاں گاواں ماں دیاں کنیاں چنگیاں اور میں نے دعا کرنا ذرا آمین کہہ دینا کہہ دو کیوں بھئی کہہ دو رحم کر اللہ میرے ماں باپ تے رحم کر اللہ میرے ماں باپ تھے میں تے گلیاں پکیاں کھاواں ماں دیاں اور رحم کر اللہ میرے رب ارحمہما کما ربیانی صغیرا رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفرنی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب رحم کر اللہ میرے ماں باپ تے معاف کر مولا خطاواں ماں دیاں معاف کر مولا خطا اور اس نظم کا آخری شعر ہے تاج جنت ماں دے قدماں تھلے میرے بھائی ماپیاں دی قدر کرو میرے بھائی ماپیاں دی قدر کرو میرے بھائی ماپیاں دی قدر کرو اس دولت چلے جان تو بات پتہ لگتا ہے ایک کڈی وڈی دولت ہے نہ عیداں دا مزہ تے نہ رمضان دا مزہ نہ خوشیاں دا مزہ ماپیاں تو بغیر گھر دے اندر اجاڑی ہوتی ہے ویران ہو جاتا ہے اس واسطے تاج جنت ماں دے قدماں تھلے پر کنوں شانہ اج سناواں ماں دیاں کھنیاں چنگیاں سن فضاواں ماں دیاں آندھی آلے میرا خیال ہے ساتھ وانا ہے جناب قاری اعظم صاحب بھی تشریف فرمانے جناب مولانا ڈاکٹر مہدی صاحب خطیب اسلام پتوں کی وہ بھی تشریف فرمانے تے ہون بار جنہیں انتظامیہ دا اپنا انتظام ہے پروگرام ہے وہ دے مطابق چلان گے اللہ میری تے تواڈی حاضری قبول فرمائے وآخر دعوانا